چوتھا ہائی لایا دوستو، چوتھا۔ السلام علیکم ویورز، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ اج جناب فیر آپاں موجود آں ملک رمضان صاحب کول ورکشاپ تے۔ آپاں جیہڑی پچھے آپاں ویڈیو بنائی سی 265 سپیشل دی، اوہ سارا اوس ٹائم تسی ویکھیا سی وی کھلیا پیا سیگا تے آپاں ملک صاحب کول پچھ دس کر کے گئے سی ایہناں دا تسی کی کی کم کردے پئے جو۔ تے اج اوہ اللہ کیتا ٹریکٹر دوبارہ تیار ہو گیا جناب۔ ہن آپاں ملک صاحب کول پچھدے ہیگے آں وی کی کی ایہناں نے کم کیتا ہیگا تے ایہنوں کی سارا معاملہ تے ایہدے نال انتہا پائے ہیگے تے کیویں ایہناں نے سیٹ ایس نوں کیتا جی۔ السلام علیکم ملک صاحب، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک؟ اللہ دا شکر جی۔ ہاں جی ملک صاحب، کرتا ٹریکٹر نوں تیاری؟ ہاں جی، ہو گیا ماشاءاللہ۔ ایہہ جناب اگوں توں شروع کر کے نا سارا کم ایہدا اسمبلی دا، سٹیئرنگ دا، اچھا جی۔ انجن دا، ہیڈ ایہدا نواں پایا جی پرکن دا۔ اچھا جی۔ تے کرینک وی جیہڑی ایہدی ٹٹی سی، اوہ وی پرکن دی نویں پائی اے۔ اچھا۔ اوس توں بعد گیئر بکسے دیاں کوئی غراریا خراب سی، اوہ نویاں پائیاں، سارا ولایتی سامان پایا جی۔ ایہہ وی نویں ملوک ہوندا اے؟ ہاں جی، ایہہ نواں اینڈ نویں منگائے جی۔ ایہہ اینڈ وی جیہڑے نویں منگا کے پوائے نیں جی، ایہہ وی کم وچ ایہدے جیہڑا پاور دا۔ ایہہ سارا سامان ایہدا گلیا سی نا اگلا، اچھا، نواں پایا۔ صحیح۔ گیئر دا، پچھلیاں ہانڈیاں دیاں مرمت کروائیاں۔ صحیح، صحیح۔ سارا مطلب ایہہ ٹریکٹر مکمل کھول کے ایہہ ہن دوستو تسی ویکھ رہے او بالکل جیہڑا نا ایہہ جینوئن کنڈیشن دے وچ آیا کھلوتا اے، بالکل سارا ایہدا کم۔ ایہدے نا ولایتی سامان پرکن دا ہی پایا۔ پرکن دا سارا سامان پایا ہیگا جی۔ تے ملک صاحب، تسی اگے مینوں دس رہے سی اپنا ایہہ سپیشل ماڈل آ۔ ہاں جی، 184 ماڈل آ نا۔ ہاں جی۔ ایہہ وڈی چیمبر چ ہوندا۔ اچھا، اچھا۔ جیہڑا ہیگا نا 82 ماڈل، اوہنوں ڈڈو بولدے، نیواں ہوندا تے چھوٹی چیمبر ہوندی، چھوٹا بیلنسر ہوندا۔ صحیح۔ ایہدے چ وڈا بیلنسر ہوندا۔ صحیح۔ تے ایہدے ٹائراں دے وچ تے اوہدے ٹائراں دے وچ کی فرق اے؟ ہاں جی، اوہنوں ٹائر مطلب 14 دے وی لوک پا لیندے آ۔ جی، جی۔ 12 دے تے 16 دے وی۔ صحیح۔ ایہنوں ایہہ 16 دے وی پے جاندے تے 18 دے وی پے جاندے۔ صحیح۔ ایہدا ایہہ فرق اے۔ صحیح۔ ایدھرلی دوجی سائیڈ تے لے کے آؤ جی۔ ایہہ وی دوستو، ایہدا ریڈی ایٹر جیہڑا ہیگا نا، ایہدے تے آرٹیشن کیتی اے۔ آرٹیشن کر کے 385 دا آپاں لایا جی۔ ایہدے جیہڑا جینوئن ایہدا، اوہ تسی کیوں لایا؟ اوہ لاہ دتا، گرم ہوندا سی نا ٹریکٹر، چھوٹا ریڈی ایٹر۔ اچھا، اچھا۔ اوہدی وجہ توں ٹریکٹر ناکام ہوئے، سیک مار رہے ڈرائیوراں نوں۔ ایہہ ہن ٹھنڈا رہے گا، سیک نہیں مارے گا۔ صحیح، صحیح۔ ایہہ جیہڑا تسی ایہنوں پاور کیتا ہیگا، ایہہ کٹ کیہڑے ٹریکٹر دی لائی اے تسی؟ ایہہ 640 نوں وی لگ جاندی تے غازی نوں۔ صحیح۔ تے ولایتی لائی آ ہیما دی۔ ہیما دی؟ ایہہ ہیما کمپنی دی ہیگی اے یا کوئی جیہڑی نا اوہ ولایتی ایہناں نے ملک صاحب نے لیا کے۔ لیک شیک نہیں ہوندی۔ لیک شیک نہیں ہوندی۔ تے باقی بیک سائیڈ تے آئے جناب، کیمرہ مین صاحب لیاؤ نال۔ ایہہ تسی ویکھ رہے او رنگ شنگ ہویا بالکل۔ ایہنوں ٹائر اپالو دے چلدے پئے، پتہ نہیں کدوں دے چلدے پئے جی۔ ایہہ کتے کوئی کھلا کوئی زمیندارا کسے دا ہے، اوس تے کم کردا پیا ٹریکٹر جی۔ ایہہ باقی بیک سائیڈ وی تسی ایہدی ویکھ سکدے او دوستو، بالکل اوکے پئی، چل چل وی کسے پاسے کوئی نہیں بننا۔ ساری مرمتی ایہدی ہوئی اے نا کم دی، سارا ولایتی ولایتی جینوئن جینوئن کم۔ تے ایہہ تسی ویکھیا ہونا وی آپاں اوہ اگے دی پہلاں ویڈیو ایہدی بنائی سی تے اوہ ہر شے دی کھلی پئی سی بئی جو وی ایہدا کم ہانڈے ہونڈے دا یا سی، اوہ ایہناں نے کلیئر ملک صاحب نے کیتا اے کہ ہر چیز ایہدی ولایتی پائی ہیگی۔ نال دوسری سائیڈ تے وی آؤ جناب کیمرہ مین صاحب۔ ایہہ وی ایدھرلی سائیڈ تے وی رنگ ہو چکیا ہیگا، معلوم ہو رہیا وی بالکل اچھی کنڈیشن دے وچ کھڑوتا ٹریکٹر۔ ہاں، سارا جینوئن حالت چ کیتا۔ باقی رنگ شنگ ایہدا جینوئن آ سارا۔ صحیح۔ ہاں، صرف ہاں تھوڑا جیہا رنگ ماریا تے ریماں نوں، باقی سارا جینوئن اے آپدی حالت۔ دوستو، وی جنا وی ٹریکٹر کھلوتا، سارا جینوئن کنڈیشن دے وچ کھلوتا۔ جیہڑا کوئی کم ہے سی، اوہ تہانوں اسی وکھا کے، کھول کے، جو وی ہے سی، تہانوں وکھایا۔ تے باقی ایہہ جیہڑا کلر ہیگا، سارا تہانوں جینوئن نظر ایہدا آ رہیا ہیگا۔ ایہدے یعنی کہ دوبارہ کلر کوئی نہیں کیتا ہیگا، صرف اوہ جیہڑا ریڈی ایٹر دا آرٹیشن کیتی، اوہدی وجہ توں پتیاں وغیرہ جیہڑیاں نویاں بنائیاں نیں، اوہ ایہہ رنگ صرف جیہڑا نا اینا کو ایہہ بعد وچ کیتا ہیگا، باقی سارا جیہڑا جینوئن کنڈیشن چ کھلوتا ہیگا۔ تے ملک صاحب، ایہہ تسی مینوں ایہہ دسو وی لوک ایہدا کیوں نہیں کھیڑا چھڈدے 65 دا؟ 265 سپیشل دا، 85 والے پاسے کیوں نہیں لوک؟ ایہہ ولایتی ٹریکٹر آ تے ایہدا نا خرچہ ڈیزل دا بہت گھٹ آ۔ اچھا۔ جنے مرضی تسی ہل لا کے واہو نا، ہاں جی۔ ایہہ 2 لیٹر پیتا ڈیزل۔ 85 زیادہ پیندا جی؟ 85 دا زیادہ خرچہ جی۔ اوہ تاں لمبا زور ایہہ 85 جنا لاؤندا، تے ڈیزل گھٹ پیندا اے۔ ایہہ ہے تاں 75 ہارس پاور نہیں ہیگا؟ ہاں جی، ایہہ 75 ہارس پاور آ۔ اوہ 85 ہارس پاور، اوہ 85 پوری کڈھدا جی میرے خیال۔ ہاں جی، اوہ 80، 82 کڈھدا۔ صحیح۔ یعنی کہ اوہ ڈیزل دا بہت پھکدا۔ ڈیزل واقعی ہی بہت پھکدا اے، کوئی شک نہیں، لیکن اوہ ذرا ایہہ دیسی ٹریکٹر آ، ایہہ ولایتی اے۔ صحیح۔ اوہ وی دوستو، جو وی ملک صاحب نے کیتا، آپاں تہاڈے نال شیئر کیتا ہیگا دوستاں نال۔ ٹریکٹر دی جیہڑی وضاحت سی، اوہ اسی کیتی ہیگی، باقی تسی دوست نے۔ سلنسر وی جینوئن آ، 179۔ آہ نزدیک کریو دوستو، ایہہ چیک کر سکدے او، 179 نمبر جینوئن ایہہ جیہڑا نا ایہدا سلنسر ہیگا اس دا۔ ایہہ ہیگا 84 ماڈل کہ 83 ماڈل ٹریکٹر، اجے تک یعنی کہ اوہ نال جیہڑا ایہدا جینوئن سلنسر چلدا پیا ہیگا۔ تے باقی ملک صاحب نے کسے کوئی دوست نے کم شم کروانا ہووے، کوئی مشورہ لینا ہووے تاں اپنا ملک صاحب تہانوں نمبر دس دین گے۔ سکدا، تسی مشورہ لے سکدے او، کم کرانا اے، بالکل سرنڈر کرن گے۔ ملک صاحب، اپنا نمبر دسنا اے۔ ہاں، 0345 جی، 7465190۔ لو جی، دوبارہ رپیٹ کر دیو۔ 0345 7465190۔ لو جی، دوستو، تہانوں اک چیز ساڈے کول ایڈ کرنی رہ گئی سی جی، دوبارہ ایہنوں سیلف مار کے نا تہانوں چیک کر کے ملک صاحب آپ چیک کرواؤندے نیں آواز ووز ایہدی نا جی۔ ساؤنڈ چیک کرو گڈی دا تسی۔ دوستو، آواز چیک کرو ٹریکٹر دی۔ اگے نوں ہن۔ بند کر۔ چارے اٹاں جیہڑیاں چارے ٹائراں دے اگے لا چھڈیاں۔ اوہ نزدیک کر لو، نزدیک۔ اپنے ویڈیو بناؤ۔ چل ویکھ، چلن نہیں پیا۔ چوتھا ہائی لایا، 204۔